فرمایا وَفُتِحَتْ أَبْوَابُهَا جنت دے دروازے انو کھولیا جائے گا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ تے جڑا جنت دا دروان ہوئے گا نا وہ آکھے گا کہ تواڈے تے سلامتی ہوئے سلام علیکم طبتم فادخلوها خالدین جنت دے اندر داخل ہو جاؤ فرمایا سلامتی دے نال داخل ہو جاؤ اور فرمایا اے جنت او جنت جدے اندر ہمیشہ انسان نے رہنا میرے بھائی میرے برادر آؤ ذرا غور فرماتے جانا اور کتنے خوش نصیب ہوں گے جنہوں اللہ تو جلال اختیار دے دیں گے کہ ایس رستے دی گزر کے جنت دی اندر چلا جا اور وہ بھی کتنا خوش نصیب ہوئے گا جنہوں جنت دے 8 دروازے پکار کے بلان گے کہ میرے رستے دی گزر کے جنت دی اندر چلا جا وہ بھی کتنا خوش نصیب ہوئے گا جنہوں اختیار دے دیتا جائے گا یہ جنت دے 8 دروازے نے جدھر دی تیرا دل چاہتا فرمایا ادھر دی جڑا تیرے واسطے بہتر لگتا جڑا تینوں بہتر لگتا تینوں اختیار دے دیتا اس رستے دی گزر کے جنت دی اندر من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم
بسم اللہ الرحمن الرحیم وسیق الذین اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی رب زدنی علما ربی اعوذ بک من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑیائی بزرگی تعریفات تمہیدات اور تمجیدات اللہ رب العزت دی ذات گرامی واسطے انگنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امامنا فی الدنیا امامنا فی الآخرہ امامنا فی الجنہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واسطے کروڑ رحمتہ نازل ہون صحابہ کرام آل رسول اہل بیت تابعین اعظام اولیاء کرام اور بزرگان دین واسطے سامعین محترم اللہ ذوالجلال نے انسان نو عبادت واسطے بنایا ہے اور یہ دنیا ایک آزمائش دی کڑی ہے اللہ ذوالجلال نے مختصر سی یہ دنیا بنائی ایک نہ ایک دن ہر انسان نے اس دنیا تو جانا ہے کیونکہ یہ دنیا عارضی اور فانی ہے یہ تو علاوہ اللہ ذوالجلال نے آخرت بھی بنائی دو چیزاں اللہ ذوالجلال نے آخرت کے اندر بنائیاں نے
ایک اللہ ذوالجلال نے جنت بنائی اور ایک اللہ ذوالجلال نے جہنم بنائی۔ کئی ایسے بدبخت ہون گے جڑے جہنم دی اندر ہمیشہ ہمیشہ رہن گے، اور کئی خوش نصیب ہون گے جڑے جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے۔ دعا فرمانا اللہ ذوالجلال سن سبنا نو اپنی رحمت دے نال جنت دا داخلہ نصیب فرمائے۔ تو میرے بھائی، میرے برادر، اللہ ذوالجلال نے اپنی بے مثال جنت دے خوبصورت دروازے بنائے۔ لڑائی جھگڑے اور اپنیاں خواہشات دے اندھیریاں دے اندر زندگی بسر نہ کرو، بلکہ اپنی زندگی نو اور لطف اور پر سکون بنان واسطے ہمہ وقت اس بات کے اوپر غور کرو کہ جنت کے دروازے کس قدر خوبصورت ہوں گے۔ انہاں دروازیاں دا حسن کی ہوئے گا جنہ دروازیاں نو جنت دے باہر لگایا گیا ہوئے گا۔ ساڈے جو بہت سارے لوگ ایسے ہوں گے جڑے مسجد نبوی اور بیت اللہ دا دیدار کر کے آئے نے، واپسی دے اندر مسجد نبوی بیت اللہ دے دروازیاں دا تذکرہ ہی کرتے رہیں گے کہ بڑے خوبصورت دروازے، بڑے ہی مزین دروازے جڑے بیت اللہ دے لگے نے اور مسجد نبوی دے باہر لگے نے۔ دعا فرمانا اللہ پاک تینوں اور مینوں بھی بیت اللہ دیاں مسجد نبوی دیاں حاضریاں نصیب فرمائے۔ تو میرے بھائی، میرے برادر، کتنا خوش قسمت رمضان المبارک دا مہینہ ہے۔ مسلم دے اندر آتا ہے حدیث نمبر 2565، آپ علیہ الصلوۃ والسلام نے فرما دیتا ہے کہ رمضان المبارک دے مہینے جنت دے تمام دروازے کھل جاتے ہیں اور پورا مہینہ بند نہیں ہوتے۔ اور اگلی حدیث بڑی پیاری، ہفتے دے اندر 7 ایام ہوندے نے اور انہاں 7 ایام دے اندر 2 دن ایسے نے، میرے نبی نے فرمایا انہاں 2 دنوں دے اندر بھی جنت دے دروازے کھلتے ہیں۔ 2 دن کیڑے کیڑے نے؟ فرمایا ایک سوموار دا دن ہے، دوسرا جمعرات دا دن، یعنی سوموار اور جمعرات والے دن بھی جنت دے دروازے کھلتے ہیں۔ حدیث دے الفاظ نے کہ جڑا بندہ دل دے اندر کینہ نہیں رکھدا اور جڑا بندہ مشرک نہیں، انہاں 2 بندیاں تو علاوہ اللہ ذوالجلال ہر بندے دی بخشش فرما دے، ایک کینہ پرور اور ایک مشرک۔ اللہ پاک سانو انہاں کبیرہ گناہاں تو محفوظ فرمائے۔
تو میرے بھائی میرے برادر، جنت جڑی ہے وہ تیار ہو چکی ہے، اور جنت دے خوبصورت نام بھی رکھ دیتے گئے نے، جس طرح احادیث دے اندر آتا ہے۔ ایک دروازے دا نام باب الصلاۃ ہے، ایک دروازے دا نام باب الجہاد ہے، ایک دروازے دا نام باب الریان ہے، ایک دروازے دا نام باب الصدقہ ہے، ایک دروازے دا نام ہے باب الایمن، ایک دروازے دا نام ہے لا حول ولا قوت الا باللہ، ایک دروازے دا نام ہے باب الوالد، ایک دروازے دا نام ہے باب الحج والعمرہ۔ یعنی جس انسان نے جیڑیاں جیڑیاں نیکیاں کیتیاں ہون گیاں اس رستے دے اندر ہی جنت دے اندر جائے گا۔ اور ایک دروازے دی جڑی چڑائی ہے یہ کتنی ہوئے گی؟ حدیث دے اندر آتا ہے، اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک دروازے دی چڑائی مکہ المکرمہ تو لے کر بصرہ تک، یعنی یہ سفر 1200 کلومیٹر بنتا ہے۔ کتنے 100 کلومیٹر؟ یعنی ایک جنت دی جیڑی دروازے دی چوڑائی ہے فیصلہ آباد تو لے کراچی تک تقریباً 1200 کلومیٹر بنتی ہے۔ یعنی اتنا وسیع و عریض اللہ پاک نے جنت دا ایک دروازہ بنایا تے ٹوٹل جنت دے کتنے دروازے نے؟ 8 دروازے نے جڑے اللہ ذوالجلال نے بنا دیتے۔ انہاں دے وچ خوش نصیب جڑے روزے رکھتے نے وہ روزے والے دروازے چوں گزرن گے، خوش نصیب نے جنہاں نوں اللہ ذوالجلال نے جہاد دنیا دے اندر کرنے دی توفیق عطا فرمائی، باب الجہاد تو گزرن گے۔ خوش نصیب ہے جڑے 5 وقت دے نمازی نے، باب الصلاۃ تو گزرن گے۔ خوش نصیب نے جڑے اپنے والد دی عزت احترام کرتے نے، باب الوالد دے وچوں گزرن گے۔ خوش نصیب نے جڑے صدقہ اور خیرات کرتے نے، باب الصدقہ دے وچوں گزرن گے۔ خوش نصیب نے وہ لوگ جڑے حج اور عمرہ اللہ ذوالجلال نے انہاں نوں کرنے دی توفیق عطا فرمائی، باب الحج والعمرہ دے وچوں دی دروازے تھانی گزرن گے۔ دعا فرمانا اللہ ذوالجلال بھی سانو انہاں دروازیاں دے وچوں گزرنے دی توفیق عطا فرمائے۔ تو میں جو بات عرض کرنا چاہنا کہ وہ بندے کتنے خوش نصیب ہون گے۔ ایک بندہ تے ہوئے نا جیڑا ایک دروازہ انہوں آواز مارے گا یا انہوں اختیار دیتا جائے گا کہ ایک دروازے دی گزر کے جنت دے اندر داخل ہو جاؤ، لیکن وہ بندہ کتنا خوش نصیب ہوئے گا جنہوں اختیار دے دیتا جائے گا کہ جنت دے 8 دروازیاں دی جدر دی تیرا دل کردہ گزر کے میری جنت دے اندر داخل ہو جا۔ کتنے خوش نصیب وہ لوگ ہون گے۔ تو دعا فرمانا اللہ ذوالجلال سانو بھی انہاں خوش نصیباں دے وچ شامل فرما دے۔ تو میرے بھائی میرے برادر آؤ اللہ ذوالجلال دا قرآن سننا۔ اللہ فرماتے ہیں وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ فرمایا گروہ دا گروہ اس جنت دے اندر داخل ہون گے جڑے اللہ ذوالجلال دے کولوں ڈردے ہون گے۔ حتی اذا جاءوها وفتحت ابوابها، جدو جنت دے قریب ہون گے نا
فرمایا جنت کی خوشبو جیڑی ہے انسان نو 100 سال قبل محسوس ہو جائے گی. ایک حدیث کے اندر 40 سال قبل ہے, ایک حدیث کے اندر 60 سال قبل ہے. فرمایا وفتحت ابوابها, جنت کے دروازے نو کھولیا جائے گا. وقال لهم خزنتها سلام, تے جڑا جنت دا دربان ہوئے گا نا وہ آکھے گا کہ تواڈے تے سلامتی ہوئے, سلام علیکم طبتم فادخلوها خالدین. جنت دے اندر داخل ہو جاؤ, فرمایا سلامتی دے نال داخل ہو جاؤ. اور فرمایا اے جنت او جنت جس دے اندر ہمیشہ ہمیشہ انسان نے رہنا. میرے بھائی میرے برادر آؤ ذرا غور فرماتے جانا. اور کتنے خوش نصیب ہوں گے جنہوں اللہ تو جلال اختیار دے دیں گے کہ ایس رستے دی گزر کے جنت دے اندر چلا جا. اور وہ بھی کتنا خوش نصیب ہوئے گا جنہوں جنت دے 8 دروازے پکار کے بلان گے کہ میرے رستے دی گزر کے جنت دے اندر چلا جا. وہ بھی کتنا خوش نصیب ہوئے گا جنہوں اختیار دے دیتا جائے گا. یہ جنت دے 8 دروازے نے جدھر دی تیرا دل چاہتا, فرمایا ادھر دی جڑا تیرے واسطے بہتر لگتا, جڑا تینوں بہتر لگتا, تینوں اختیار دے دیتا, اس رستے دی گزر کے جنت دے اندر چلا جا. اور آؤ ذرا غور فرمانا, خلیفہ بلا فصل تیری عظمت نو سلام. امت مسلمہ دے اندر انبیاء علیہم السلام تو بعد اور جناب والی کل رسولہ تو بعد کل انبیاء تو بعد اگر اللہ ذوالجلال کسے نو مقام عطا فرمایا, کسے نو عزت عطا فرمائیان, تے کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. اتنا مقام ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا. اللہ ذوالجلال نے اتنی شانہ دے چھوڑیاں نے, اللہ ذوالجلال نے اتنا مقام دے چھوڑیا. حدیث دے اندر آندا ہے, غور کر دے جانا, بخاری دی حدیث ہے, حدیث نمبر 1897. آقا علیہ السلام فرماتے ہیں فقال ابو بکر بأبی انت و امی یا رسول اللہ ما علی من دعی من تلک الابواب من ضرورت فحل یدعا احد من تلک الابواب کلها قال نعم وارجو ان تکون منہم. ابو بکر فرماتے ہیں اللہ دے نبی جی یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان. اللہ دے نبی جی وہ بندہ کتنا خوش نصیب ہوئے گا جنہوں جنت 8 دروازے بلان گے. حالانکہ فرمایا ضرورت نہیں ہوئے گی, لیکن پھر بھی فرمایا فحال یدعا احد من تلک الابواب کلها. فرمایا کیا ایسا خوش نصیب بھی ہوئے گا جنہوں جنت 8 دروازے بلان گے. فرمایا ہاں میرے ابو بکر قالا نعم وارجو ان تکون منہم. ابو بکر مینو امید جنت 8 دروازے نے, ان 8 دروازیاں چوں ابو بکر صدیق بلایا جائے گا تے تینوں بھی بلایا جائے گا. اتنی عظمت ابو بکر صدیق دی رضی اللہ تعالی. رات میں ایک پڑھ رہا تھا, ایک کسی نے پوسٹ لگائی, خبر لگائی قاری عبدالحفیظ صاحب دے وفات دی, تے نال لکھیا سی کہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دی عظمت عزت دا دفاع کرنے والے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 17 رمضان نو وفات پائی. تے نیچے لکھیا سی قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی بھی 17 رمضان نو وفات پاک. ساری عمر واقعتاً انہوں دے خطابات دیکھ لو نا, تے اماں جی عائشہ صدیقہ دی عظمت دا بڑا انہاں دفاع کیتا ہے, بڑی عظمت بیان کیتی ہے.
تو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت اللہ ذو جلال نے تے قرآن دے اندر بیان فرما دیتی. دیکھو ذرا گھرانہ کتنی عظمت والا ہے. جے حضرت ابو بکر صدیق تے بہتان لگدا ہے تے گواہی کون دیندا ہے؟ عرشاں والا خدا دے دے. جے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے اوپر بہتان لگدا ہے تے قرآن گواہی دے رہا ہے ھذا بہتان عظیم. یہ بہت بڑا بہتان ہے. تے رب ذوالجلال دی قسم میں تے کہاں کرنا ہے کہ جدوں تک قرآن رہے گا ادوں تک اما جی عائشہ صدیقہ دی عظمت بیان ہوندی رہے گی. لوگ قرآن پڑھتے رہن گے اما جی عائشہ صدیقہ نو ثواب ملتا رہے گا. اور یہ کوئی بات مبالغے دے طور پر میں بیان نہیں کر رہا. رب ذوالجلال دی قسم ساڈا ایمان ہے اگر اج ساڈی محبت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال صحیح معنی دے طور دے اوپر پیدا ہو جائے تو انشاءاللہ جنت دے 8 دروازے سانوں بھی پکارن گے. اللہ اللہ. تو میرے بھائی میرے برادر آؤ ذرا غور فرما دے جانا تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں, ابو ہریرہ بھی بیان کرتے ہیں, خطبنا رسول اللہ یوما فقال والذی نفسی بیدہ ثلاث مرات. اللہ دے نبی نے ایک دن سانو خطبہ دیتا ہے اور اللہ دے نبی نے قسم کھا دی ہے, قسم مینوں اس ذات دی جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے. لوگوں غور کر دے جانا, اگر تیرے میرے نبی دی جان اللہ ذوالجلال دے قبضے دے اندر ہے تے پھر تیری تے میری جان بھی رب دے قبضے دے اندر ہے. آمینہ دے لال فرماندے نے ثلاث مرات 3 مرتبہ قسم کھاتی. ثم اکب فاکب کل رجل منا, پھر میرے نبی نے اپنا سر چکا لیا. صحابہ فرماندے نے اسی بھی اپنا سر چکایا ہوا ہے. یبکی تے اللہ دے نبی رو رہے نے زاروں کے دار. میرے نبی دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے. لا ندری علی ما ھذا حلفا, سانو نہیں علم اللہ دے نبی نے قسم کیوں کر کے کھا دی ہے. ثم رفع رأسہ فی وجہہ البشرا, پھر اللہ دے نبی نے اپنا سر اٹھایا اور میرے نبی خوشی دی حالت دے اندر نے فکان احب الینا من حمر النعم. اللہ دے نبی دی خوشی سانو سرخ اونٹاں دی قیمت نالوں بھی زیادہ اللہ ہے. ثم قال ما من عبد یصلی الصلاۃ الخمس ویصوم رمضان. پھر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے خوشخبری دیتی ہے, فرمایا جیڑا بندہ نماز پڑھدا ہے 5 وقت دی, یصلی الصلاۃ الخمس, کتنے وقت دی نماز؟ 5 وقت دی. وَيَصُومُ رَمَضَانَ, رمضان دے روزے رکھدا ہے. وَيُخْرِجُ الزَّكَاةَ, آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے پھر زکوٰۃ نکالدا ہے. وَيَجْتَنِبُ الْكَبَائِرَ السَّبْعَ, پھر جناب والی 7 کبیرہ گناہاں تو بچدا ہے. کنے گناہاں چوں؟ 7. پہلے نمبر تے نمازاں کنیاں پڑھدا ہے؟ 5. پھر کی رکھدا ہے؟ رمضان دے روزے رکھدا ہے. تیسرے نمبر تے فرمایا اپنے مال چوں کی دیندا ہے؟ زکات دیندا ہے. چوتھے نمبر تے فرمایا کنے کبیرہ گناہاں تو بچدا ہے؟ 7 کبیرہ گناہاں تو بچدا ہے. الا فتحت له ابواب الجنہ فقیل له ادخل بسلام. نسائی دے اندر ہوندا ہے حدیث نمبر 2404. آمینہ دلال فرماندے نے اے دے واسطے جنت دے 8 دروازے کھل جاندے نے. فقیل له ادخل بسلام, اینو آکھیا جاندا ہے جتھوں
جتوں تیرا دل کردا ہے جڑے دروازے دی تیرا دل کردا ہے گزر کے میری جنت دے اندر داخل ہو جا۔ تین مسئلے تے سمجھ آ گئی کہ ایک نماز پڑھنی ہے کنے ٹائم دی، پھر جناب رمضان دے روزے رکھنے نے کنے، 4 جمعے ہوندے نے 4 رکھ لینے نے، جی اینا ہی کہ پورے رکھنے نے؟ پورے رکھنے۔ دعا فرمانا اللہ پورے ہی رکھن دی توفیق عطا فرمائے۔ ایک اللہ جمعہ دا روزہ جڑا ہے ثابت نہیں ہے گا کہ بندہ جناب جمعہ دا روزہ رکھ لے پورے ہفتے دے ہی روزے ہو گئے کہ حضرت صرف جناب جمعہ دا روزہ رکھنا ہے میں باقی معاف نے، پورے مہینے دے جڑا روزے رکھ لے۔ اور جڑا بندہ تیسرے نمبر تے زکوٰۃ ادا کرے، کی دے؟ زکوٰۃ ادا کرے۔ زکوٰۃ دے نام تو ایک بات یاد آئی، کئی بندے آتے ہیں جی ہیلا کر لو، کی کر لو؟ کیوں جی فوجی صاحب کی کر لو؟ ہیلا کر لو، یعنی کہ ہیلے دا مطلب میں سمجھونا ہے تو ہیلا کر لو اگر بندہ زکوٰۃ دین تو بچنا چاہتا ہے۔ ایک کنک دا بورا لے لو دے کنک پا لو 50 کلو، کنی پی گئی؟ بورے چنی ہوندی 50 کلو، وڈی بوری 100 کلو ہوندی ہوگی، وہ تہاڈی زکوٰۃ نکلی ہے 2 لاکھ نکلی ہے 3 لاکھ نکلی ہے، وہ نقدی وہ پا دیو، نقدی وہ پا دیو۔ ہوں جناب والی کوئی غریب بندہ ہوتا ہے انہوں جناب وہ بورا کنک دا چکا دیو، بورا کنک دا لے گیا وہ پیسے بھی، کیوں جی پیسے بھی وہ ہے نے، ہوں وہ زکوٰۃ تہاڈی کیوں بھی گئی کہ نہ گئی؟ چلی گئی۔ مان لیا اتوں تک تو درست ہے نا کہ زکوٰۃ چلی گئی، ہوں مڑ کے اگیوں جناب ہے تھوڑا جہا چوک گھومنا ہے، اگیوں دی جا انہوں پھڑنا ہے، اگیوں دی جا انہوں پھڑنا ہے۔ ہوں جدو اگیوں دی جا پھڑ لینا نا انہوں کہنا بھائی اے بورا لئی جانا کی یہ حضرت یہ کنک ہے ویچنی ہو؟ نہیں جی یہ اگے مینوں کسی نے دتی ہے اللہ واسطے، گھر راشن کوئی نہیں تو لہذا بھائی میں مجبور ہاں اس کر کے میں نہیں ویچنی۔ کی ریٹ کی ہے کنک دا؟ حضرت کنک دا ریٹ 2000 روپیے مان، تو میرے کو ادا کر 4000 لے لا۔ تسی میں دسو جو 4000 لبو وہ کنک ویچو کہ نہ ویچو؟ ویچو نا، انہوں پتہ ہے کہ میں کنک ویچ کے 2000 دی پھر لے لوں تو 2000 مینوں پھر بچو۔ ایک صحابی جانا ہے بکرا لیا انہیں، جانور لیا، جانور بازار دے اندر لے گیا، جانور بھی بیچیا ہور جانور بھی خریدیا، واپسی میرے نبی کو پیسے بھی لے آیا۔ میرے نبی نے فرمایا تجارت تو ٹھیک کی ہے پر آئی تو بعد یہو جہا کام نہیں کرنا۔ جدو ایک چیز اللہ دے رستے وقف ہو جائے نا پھر وہ یہو جہا رویہ نہیں ورتی دا۔ اللہ دے نبی نے منع کر دیتا ہے، فرمایا اج تے تو کام کر لیا، جانور بھی موڑ لے آیا، پیسے بھی لے آیا، دوبارہ یہ کام نہیں کرنا۔ یہ ہوں جناب 4000 روپیہ انہوں دینا تے کنک اپنے گھر لے آتا ہے، زکوٰۃ بھی دیتی گئی تے پیسے بھی، وہ بولو زکوٰۃ بھی دیتی گئی تے مڑ کے جڑی کڈی وہ بھی مڑ کے گھر واپس آ گئی۔ کئی آندے نے کہ یہ ہیلا کر لو تو ادا زکوٰۃ ادا ہو جاتی ہے، استغفر اللہ نعوذ باللہ معاذ اللہ۔ شریعت کے اندر ہیلا سادی چلتی نہیں چلتی۔ تو میرے بھائی میرے برادر کئی بندے پتہ کی کرتے ہیں زکوٰۃ دین لگے ہیں، حضرت گھر دے اندر نا زیور 20 تولے، ہوں جناب عرفان صاحب 20 تولیاں تے زکوٰۃ فرض ہو گئی، کیوں بھی ہوئی کہ نہ ہوئی؟ اللہ دے نبی نے فرمایا 7.5 تولیاں تے زکوٰۃ فرض ہو گئی۔ ہوں یہ کول گھر پیا کنا 20 تولے، 20 تولے کی ہوں ونڈ کی کرتا ہے؟ آندا جی 1 تولے 5 تولے تے ہو گیا جناب میری بیوی دا، مگر کنا رہ گیا 15 تولے، 3 میریاں بچیاں نے، انہوں جناب 5-5 تولے پا دینا، انہوں دی ملکیت تے جدو 5-5 تولے 4 جگہ تقسیم ہو گیا پھر زکوٰۃ بننی اللہ نہیں۔ دے کئی ثبوت نے یہو جے
لوگ مسائل پوچھن ہوندے نے دسی دا انہاں نوں اللہ معاف کرے رب ذل جلال دی قسم میرے نبی نے قسم اٹھا کر کے آکھیا کہ مینوں اللہ دی قسم ہے اگر کوئی بندہ اپنے مال چوں اللہ دے رستے دے اندر خرچ کرے او دے مال دے وچوں کمی نہیں ہوتی تے جے تو ہیلا کرے گا نا یہو جہا کہ لو جی انج گھر ہی ونڈ لئیے آپس کے اندر ملکیت دی چینج ہو گئی تو لہٰذا یہ ہو گیا وہ ہو گیا زکوٰۃ تو بچ جائیے تو رب ذل جلال دی قسم ایک ہی بیماری تینوں آ جائے نا اسا کئی لوگ ایسے ویکھے ایک ہی بیماری آئی تے جو کچھ دنیا دا مال و متا ہے نا اگر وہ کو رہن واسطے کوٹھیاں نے بنگلے نے تو وہ بھی بیماری دے اوپر لگ گئے تساں بھی ویکھیا ہونا یہو جہے لوگ کہ بیماری آئی اپنا مکان ہے اپنی گاڑی ہے سب کچھ ہی فروخت ہو گیا رڑے تے ہو گئے دعا فرمانا اللہ سانو صحت و تندرستی والی زندگی عطا فرمائے اور نال اللہ ذل جلال سانو ایمان اور سلامتی والی زندگی عطا فرمائے تو میرے بھائی میرے برادر زکوٰۃ کڈنی ہے دل دی خوشی نال اللہ دے رستے چ دینا ہے دل دی خوشی دے نال یہ نہیں کرنا کہ ہن جھولی ہون رہی ہے دیکھیا کہ نوٹ جڑا سب تو باہر نہیں نہ چلدا وہ کتھے پا دیو وہ مسیح دی جھولی چ پا دیو اللہ دے رستے چ وہ دینا چاہیے جڑی چیز تینوں سب نالوں زیادہ سونی لگتی پیاری لگتی جہد نال تینوں پیار ہے تو میرے بھائی میرے برادر دل دی خوشی دے نال یہ اعمال کرنے چاہیے نے پھر ہی اللہ قبول کردا ہے دیکھو ذرا دو بھائی نے دونوں قربانی کر رہے نے حابیل تے قابیل ہے یہ نہیں کہ ایک نے قربانی کیتی ہے دونوں قربانی کرتے ہیں لیکن اللہ نے ایک دی قبول کر لی ہے تے دوجے دی قبول نہیں کی ایک دی کیوں کیتی ہے انہیں دل دی خوشی دے نال قربانی کیتی موٹا تازہ جانور جڑا دل نو لگدا سی نا اکھاں نو سوہنا لگدا سی وہ کیتا ہے تے جڑا دوجا سی نا انہیں کہا جڑا لسا ہے نا جڑا دودھ دین دے قابل نہیں جہدیاں ہڈیاں چوں مکھ مک گئی ہے دینا تے رب دے رستے دے اندر ہی نا دے دیو کھانا تینوں اگ نہیں ہے نا انسان نے کتنے کھانا ہے آسمان تو اگ ہونی ہے صدقہ قبول ہو جانا ہے لیکن جناب اللہ ذل جلال نے فرمایا میں صدقہ خیرات زکوٰۃ وہ قبول کرنا ہے جڑا بندہ دل دی خوشی دے نال دیندا ہے تے جڑا دل دی خوشی نال نہ دے اللہ قبول نہیں کردا تو میرے بھائی میرے برادر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے 7 کبیرہ گناہاں تو بچنا ہے وہ 7 کبیرہ گناہ کیڑے کیڑے نے نمبر 1 شرک سب تو پہلے جدو قرآن کھول لو حدیث کھول لو سب تو پہلے آئے گا لوگوں شرک تو بچ جاؤ شرک تو بچ جاؤ شرک تو بچ جاؤ اللہ کو دعا فرمانا اللہ سانو شرک تو محفوظ فرمائے تو اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے لوگو شرک تو بچ جاؤ نمبر 2 جادو تو بچ جاؤ آج بھی جناب مسلمان ایک دوسرے دے اوپر جادو کرواندے نے جب مسلمان کوئی نہیں ملدا جادو کروان واسطے میں تے انہوں مسلمان ہی نہیں آندا کیونکہ میرے نبی نے فرمایا جادو کرنے والا مسلمان نہیں اور آؤ ذرا غور فرماتے جانا جے اے مسلمان کلمہ گو نو پتہ چل جائے فلاں عیسائی جڑا جادو کردا ہے جادو نال میرا مسئلہ حل ہو جائے گا تے اے اپنی جمع پونجی ویچن واسطے تیار ہو جاندا ہے حضرت لکھ لے لو حضرت کوٹھی لے لو بنگلہ لے لو میرا فلانا کام کر دیو بے شک جناب جادو دے ذریعے کر دے میرے نبی نے فرما دیتا ہے جادو تو بچنا اور نمبر 3 آقا فرماندے نے کسے نو نہ حق قتل نہیں کرنا نمبر 4 آمینہ دے لال فرماندے نے سود نہیں کھانا نمبر 5 فرمایا یتیم دا مال نہیں کھانا نمبر 6 میدان جنگ تو فرمایا بھجنا نہیں نمبر 7 اللہ دے نبی نے فرما دیتا ہے پاک دامن عورتاں جڑیاں مومن نے انہاں دے تے بہتان نہیں لگاونا کوئی گل نہیں جے تیری بیوی نال جناب صلح صفائی نہیں رہی کوئی یہو جہا معاملہ طے نہیں پایا اگر وقت ہو جاتا ہے طلاق ہو جاتی ہے اپنی بیوی دے تے الزام نہ لگا کہ وہ تیری بیوی نہیں اللہ دے نبی نے فرما دیتا پاک دامن عورت دے اوپر الزام لگانا ایک کبیرہ گناہ ہے
झगड़ा कुछ होंदा है, गल कुछ होंदी है, इख्तलाफात कुछ होंदे ने, तो कोई पूछ लेंदा हज़रत की मामला बनया, मेरी बीवी फलाने नाल ठीक नहीं सी। अस्तगफिरुल्लाह, नाउज़ बिल्लाह, माअज़ल्लाह। किसी की बेटी के ऊपर इल्ज़ाम लगाने तो पहले सोच लें, अल्लाह के नबी ने फरमा दिता है किसी पाक दामन मोमिना औरत के ऊपर इल्ज़ाम नहीं लगाना। जिहड़ा बंदा इन्हां 7 गुनाहां तो बचेगा, फरमाया जन्नत के 8 दरवाजे उहदे वास्ते खुल जाणगे, उन्होंने इख्तियार दे दिता जाएगा, जिहड़े दरवाजे दी जाए गुजर के जन्नत के अंदर दाखिल हो जाए। लेकिन शर्त है, किन्ने गुनाहां तो बचना है? 7 गुनाहां तो बचना है। और हदीस के अल्फाज ने अल कबाइर सबआ, ये 7 कबीरा गुनाह ने। और जनाबे वाली मैं अर्ज करदा चला, आमीना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमा देता है, हजरत उमर बिन खत्ताब इस हदीस को बयान करने वाले फरमाया, मन तवल्ला फकाला अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु फुतिहत लहु अबवाबुल जन्नत समानियत। मुस्लिम के अंदर होता है हदीस नंबर 234। आमीना दे लाल फरमांदे ने, एक बंदा वुजू करदा, जिस वक्त वुजू मुकम्मल कर लेंदा, फिर जनाबे वाली पढ़दा अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। फरमाया ये दुआ जिस वक्त पढ़ लेंदा, हदीस के अल्फाज ने फुतिहत लहु अबवाबुल जन्नत समानिया, अल्लाह पाक दे वास्ते जन्नत दे 8 दरवाजे खोल देंदे ने। लेकिन दुआ पढ़नी है, अकीदा होना चाहिए। अकीदा की है? देखो ये अंदर भी यही चीज़ बयान हो रही है, अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु, मैं गवाही देना कि रब तो इलावा कोई मबूद। अगले अल्फाज देखो, नफी हो गई, फरमाया वहदहु ला शरीका लहु, अल्लाह एक है ते अल्लाह दा कोई शरीक नहीं। ते इत्थे की हुंदा है, बाबा जी खड़े ने जनाब, सिर ते टोपी पाई है, दाढ़ी चिट्टी है, मुँह चमक रहा है, वधू वाले अदा भी चमक रहे ने, बाबा जी इंज करके हथ बन के खड़े ने, इधरों बंदे आ रहे ने ते बाबा जी नूं सजदा कर रहे हैं। अस्तगफिरुल्लाह, नाउज़ बिल्लाह, माअज़ल्लाह, बाबा जी नूं सजदा हो रहा है। तो अल्लाह के नबी अलैहिस्सलातु वस्सलाम के सामने ऊँट झुके है। ऊँट की कीता? झुके है। सहाबा आख्या अल्लाह के नबी जी ऊँट ने तुहानू सजदा कीता है तो साडा ज़्यादा हक बनता है। फरमाया सहाबा ऊँट ने मैनू सजदा, इन्हें अपनी शिकायत मेरे सामने अर्ज की थी। तो अल्लाह के नबी ने फरमाया अगर सजदा किसी को जायज़ हुंदा, मैं बीवी को हुक्म दिंदा कि अपने खामद नू सजदा करा। तो एक चंगा भला जनाब मौलवी पढ़िया लिखिया होवे, लेकिन इहो जे बंदे अक्सर जनाब पढ़े लिखे जाहल तबका होंदा है, जिहड़ा अस्तगफिरुल्लाह माअज़ल्लाह मगर भी इन्हां दे लग जांदा, जिहड़ा तबका होंदा सजदे ते सजदा कर रहा है। तो अल्लाह के नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वुजू करदा है ते गवाही दिंदा है रब तो इलावा कोई मबूद, अल्लाह का कोई शरीक, वहदहु ला शरीक, अल्लाह किन्ने ने? एक। ते नाले फरमाया गवाही दिंदा व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, मैं गवाही देना अल्लाह दे नबी मुहम्मद अल्लाह दे बंदे भी ने ते अल्लाह दे रसूल भी ने। ते फरमाया जो दोवां दी बात नूं मनदा है ना, मन वाण तस्लीम करदा है, ते फिर जन्नत दे 8 दरवाजे दे वास्ते
کھل جاتے ہیں. آؤ ذرا لوگ غور کرتے جانا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا. مسند احمد بن حنبل دے اندر آتا ہے حدیث نمبر 19437. فرمایا وَمَنْ أَنْفَقَ زَوْجَيْنِ فِي سَبِيلِ اللَّهِ عَزَّ وَجَلَّ فَإِنَّ لِلْجَنَّةِ ثَمَانِيَةَ أَبْوَابٍ يُدْخِلُهُ اللَّهُ عَزَّ وَجَلَّ من بابن شاء منہل جنہ. فرمایا جیڑا بندہ اللہ دے راستے دے اندر خرچ کردا کی خرچ کردا زوجین جوڑا جوڑا خرچ کردا یعنی کسے نو 2 سوٹ لیتے. کنے سوٹ لیتے؟ او یار بولو تے صحیح نہ لے کے دیو پواں. کنے سوٹ لیتے؟ 2 لیتے. 2 گھڑیاں لیتیاں, 2 خوشبوواں دیتیاں, 2 مسواکاں دیتیاں, 2 کھجوراں دیتیاں. یعنی جوڑا جوڑا خرچ کرتا ہے. یہ دے تقابل بھی یہ کیتا جا سکتا ہے. یعنی 2 روٹیاں دے دیندا ہی ہے نا. روٹی دے نال کی دیندا ہے؟ سالن بھی دے دیندا ہے. چائے بناوندا ہے, چائے دے نال بسکٹ بھی رکھ دیندا ہے, کوئی نمکین چیز بھی رکھ دیندا ہے. اسی طرح دودھ دے نال کھجوراں بھی رکھ دیندا ہے. یعنی جوڑا جوڑا اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے. تو آمینہ دے لال فرماندے نے غور کردے جانا. فرمایا فَإِنَّ لِلْجَنَّةِ ثَمَانِيَةَ أَبْوَابٍ يُدْخِلُهُ اللَّهُ عَزَّ وَجَلَّ مِنْ بَابٍ شَاءَ مِنْهَا الْجَنَّةِ. اللہ پاک دے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے نے اور اینو اختیار دے دیندے نے جدھر دی دا دل چاہتا ہے, جڑے رستے دی دا دل چاہتا ہے گزر کے میری جنت دے اندر داخل ہو جائے. ہن دسو ذرا ایک بندہ جے رب دے رستے جو 2 کھجوراں دوے تے جنت جانا اوکھا کام ہے. کیوں جی اوکھا ہے؟ اللہ دے چاہتے نے کہ اسی کسے نہ کسے طرح کتھے جل جیے. اللہ راضی نہیں اس بات دے اوپر کہ اللہ سانو جہنم دے اندر تکیل دے. اللہ دے چاہتے نے کہ بندہ کوئی نہ کوئی نیکی کرے, کوئی نہ کوئی نیکی کرے, لیکن نیکی جیڑی ہے دلوں ہوئے, نیکی اخلاص دے نال ہوئے, اللہ قبول کرتا ہے. حدیث دے اندر ہوتا ہے انما الاعمال بالنیات. اعمال دا دار و مدار نیتاں دے اوپر ہے. وہ کہندے نے نا مراداں ملدیاں نے نیتاں دے نال, نیت دے نال ہی مراد ہے. تو میرے بھائی میرے برادر دیکھو ذرا اللہ دے نبی نے فرما دیتا ہے جڑا بندہ کسے روزے دار دا روزہ کھلواوندا ہے 1 کھجور دے بدلے کادے نال؟ وہ بولو کنیاں کھجوراں؟ 1 کھجور. 1 کھجور دے نال فرمایا روزہ کھلواوندا ہے. تو اللہ پاک روزہ کھلوان والے نو روزہ رکھنے والے دے برابر ثواب عطا فرما دیتے. اور اگلی گل بڑی پیاری, وہ کئی دفعہ دیکھیا منظر شام نو جدوں لیٹ ہو جائیے نا تے ریڑھی دے اوپر انہاں کھجوراں کئیاں نے رکھیاں ہوندیاں نے جنہ دی نیت ہوندی ہے ثواب لین دی. روزہ کھل گیا, اذان ہو گئی, حضرت کھجور کھا لو, روزہ کھول لو. کئی کھول لیندے نے تے ایک کہن لگا لے ساری دیہائی دا بھکھا پیاسا میں تے جاندا ثواب تینوں دے دواں. بڑی گل ہے, گھر جا کے کھولاں گا میں. نہیں نہیں میرے بھائی میرے برادر, اللہ دے نبی نے قسم اٹھا کر کے آکھیا ہے کہ جیڑا روزہ کھولن والا ہے او دے ثواب چو رتی بھر بھی اثر ثواب ضائع نہیں ہوندا, ثواب کم نہیں ہوندا. جنہ ثواب روزے دار نو ملدا ہے اینا ہی روزے دا جڑا بندہ کھلواوندا ہے اونا ثواب انہوں مل جاندہ ہے, لیکن وہ دے ثواب جو کمی نہیں ہوندی. ہن دیکھو ذرا کتنی آسان نیکی ہے. مسجد دے اندر ہوندے جے کھجوراں دا ریٹ 2 3 400 روپے کلو, اچھی کھجور جا 500 روپیے. جے 5-7 کھجوراں ڈیلی جیے چ پائیاں ہون آکھو حضرت چیمہ صاحب اج روزہ میرے والوں کھولنا ہے, اے کھجور لے لو تے ایس کھجور نہ روزہ کھولنا ہے. تے ایمانداری نال دسنا چیمہ صاحب نو بھی ثواب ملنا ہے تے جنہیں کھجور دتی انہوں لبنا کہ نہیں لبنا؟
انہوں بھی لبنا مفت دے اندر نیکیاں. اللہ پاک سانو جوڑا جوڑا رب دے رستے دے اندر خرچ کرنے دی توفیق عطا فرمائے. تو میرے نبی نے فرمایا جڑا جوڑا جوڑا خرچ کردا جنت دے 8 دروازے کھل جاندے نے. جتھوں دی دل کردا وہ جنت دے اندر داخل ہو جائے. تو میرے بھائی میرے برادر آؤ ذرا غور کرتے جانا. تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام نے فرما دیتا 4 کام کرنے والی عورت. اللہ جلال نے عورت نو بڑا مقام دے دیتا ہے. جے عورت تیری بیوی ہے تے اللہ نے انہوں گھر دی ملکہ بنایا. جے عورت تیری ماں لگ دی ہے اللہ نے ماں دے قدماں دے تھلے جنت بنا چھوڑی ہے. لوگوں جے عورت تیری بہن ہے یا تیری بیٹی ہے میرے نبی نے فرما دیتا جڑا انہاں بیٹیاں دی انہاں بہناں دی پرورش کردا ہے کل قیامت والے دن میرے نال جنت دے اندر ایویں داخل ہوئے گا جویں میریاں 2 انگلیاں اکٹھیاں نے. 2 انگلاں میرے نبی نے نام لے کے جناب دسیا ہے. ایک فرمایا سبابہ ایک وسطیٰ. 2 انگلاں جویں اکٹھیاں نے ایویں میرے نال جنت دے اندر داخل ہو جائے گا. اتنا مقام اللہ جلال دے پیارے پیغمبر نے عورت نو دے چھوڑیا ہے. پھر بھی عورت بدبخت ہے. عورت جناب وہ کتنی جناب بدبخت ہے جڑی بازاراں دے اندر نکل کے آندی ہے میری مرضی میرا جسم میری مرضی. استغفر اللہ نعوذ باللہ معاذ اللہ. اے قرآن کہہ رہا سنے نبی دا فرمان کہہ رہا تیرا جسم ہے پر مرضی عرشاں والے خدا دی ہے. یہ جسم دین والا بھی تینوں اللہ 360 تیرے جوڑ بنان والا بھی اللہ تے اللہ ذو جلال دیاں مرضیاں چل رہیاں. 5 فٹ دے اوپر اسلام دا نفاذ کر لے. آؤ ذرا لوگوں میں اپنے موضوع تو باہر نہ چلا جاواں. اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے 4 کام کرنے والی عورت. فرمایا اذا صلت المرأة خمسها وصامت شهرها وحسنت فرجها وأطاعت بعلها دخلت الجنة أي أبواب الجنة شاءت. ابن ماجہ دے اندر ہوندا حدیث نمبر 4163. میرے نبی نے فرمایا جیڑی عورت نماز پڑھ دی ہے کنے ٹائم دی عورت دی نماز بھی وہی ہے تے مرد دی نماز بھی. عورت نو حکم ہے کہ نماز پڑھنی ہے تے ہاتھ کتھے بننے نے تے مرد نو حکم ہے نماز پڑھنی ہے تے ہاتھ کتھے بننے نے. جاؤ اج دے جمعے اندر میرا چیلنج ہے 1 لاکھ روپیہ انعام دیاں گا جڑا بندہ ثابت کر دے کہ عورت ہاتھ سینے تے بننے تے مرد ہاتھ جناب ٹھڈ تے بننے. او جے عورت سینے تے بننے گی تے مرد بھی سینے تے ہی بننے گا. اللہ دے نبی دا فرمان ہے ہاتھ بننے نے تے سینے تے بننے نے. عورت دی نماز مرد دی نماز دے اندر کوئی فرق نہیں. ہاں بندہ جیڑا سر ڈھک کے نماز پڑھدا ہے تے سر جناب ٹوپی اتار کے بھی نماز پڑھ سکتا ہے. لیکن عورت نو حکم ہے حکم جو آ گیا ہن وکھرا حکم آ گیا کہ عورت ننگے سر نماز پڑھ سکتی نہیں پڑھ سکتی. عورت کو سپیشل حکم دے دیتا ہے کہ ننگے سر نماز نہیں پڑھنی. اگر بندہ بھی بال کج کے نماز پڑھے گا فرمایا یہ واسطے بہتر ہے اجر ملے گا ثواب ملے گا. تے جے ٹوپی اتار دے گا پگڑی امامہ اتار دے گا یہ ثواب تو کی ہو جائے گا محروم ہو جائے گا انہوں ثواب نہیں ملے گا. لیکن گناہگار نہیں ہوئے گا نماز ہو جائے گی. لیکن عورت دی نماز اگر سار کجیا نہیں نماز نہیں ہوئے گی. آقا فرماندے نے جڑی عورت 5 ٹائم دی نماز پڑھے گی وصامت شہرہا رمضان دے روزے رکھے گی اپنی شرمگاہ دی حفاظت کرے گی واطاعت بعلہا اپنے خامن دی تو بولو کی کرے گی اپنے خامد دی فرما برداری کرے گی اپنے خامد دی تابعداری کرے گی. خامد آ کے گھروں باہر جانا نہیں تے اے آندھی ہے میرا جسم میری. خامد آندا ہے
کہ باہر نہیں جانا، جیڑی ضرورت ہے مینوں دس میں لیا کے دینا۔ ہن خاوند آندا نوکری کرنی نہیں، کیوں؟ تیری کفالت دا ذمہ خاوند دے ذمے وے، تے جے جناب میرے کول اتنے پیسے رقم ہے نے کہ ساڈا گزارا آسانی نال ہوندا ہے، سوکھا ہوندا ہے، پیسے بھی بچدے نے، جائیداد بھی ہے وے، تے پھر عورت نو حکم ہے تابعداری کیدی کرنی ہے؟ اپنے خاوند دی مننی ہے، فرما برداری کرنی ہے۔ وہ واقعہ یاد آیا، وقت کافی ہو گیا، بات ختم کر لگا۔ ایک بندہ دوست ہی ہے ساڈا، انہاں ٹیلی فون آئے کدی کسے سفر تے کدی کسے تے، اتنے لکھیا ہوئے موبائل دے اتنے SHO، کی لکھیا ہوئے SHO۔ وہ تھوڑا جہا نا پرے ہو کے ٹیلی فون سن لے۔ میں ایک دو چار باری غور کیتا تے پریشان ہو گیا، میں کہا پتہ نہیں کہڑے SHO دا انہوں فون ہوندا ہے۔ وہ پھر ایک دن نہ قدرتاً کریانے دی دکان تے کھڑا ہوئے تے موبائل دے اتنے نہ لکھیا ہوئے SHO کال آ رہی، تے چھتی چھتی تھوڑا جہا پرے ہو کے فون سن لیا۔ وہ میں کہا یہ کہڑے SHO دا فون ہوندا ہے تینوں؟ کہندا ہے میری بیوی دا نام ہے، انہوں میں نام رکھیا SHO۔ یہ بیوی دا نمبر سیو کیتا ہے، وہ دا نام SHO رکھیا ہے۔ تو بھائی الرجال قوامون علی النساء، گھر دے اندر عورت دی SHO شپ چلنی نہیں چاہیے۔ گھر دا SHO کون ہے؟ وہ بولو کون ہے؟ خامد ہے۔ گھر دا SHO خامد ہے، گھر دا سربراہ دا خامد ہے۔ تو دعا فرمانا، میرے نبی نے فرمایا جیڑی عورت چار کام کر دی ہے، نمبر 1 کی پڑھ دی ہے؟ کنے ٹائم دی؟ نمبر 2 رمضان دے کی رکھ دی ہے؟ نمبر 3 فرمایا اپنی شرمگاہ دی کی کر دی ہے؟ نمبر 4 خامد دی کی کر دی ہے؟ فرما برداری۔ فرمایا کل قیامت والے دن جنت دے 8 دروازے دے واسطے کھول جان گے۔ تو دعا فرمانا اللہ ذو الجلال سانو سبنا نو اے اعمال کرنے دی توفیق عطا فرمائے، تاکہ اسی بھی انہاں خوش قسمتاں دے وچ شامل ہو جائیے جنہاں واسطے جنت دے 8 دروازے کھلن گے۔ اللہ پاک قرآن و حدیث سے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔